گل سنو میری۔ جی سائیں۔ کونسلر ساڈے کول پہنچن والا ہے۔ جی ہاں۔ اس مینوں کال کیتی ہے۔ جی ہاں۔ تے جوش و خروش نال۔ جی ہاں۔ کیوں کہ سویری جیویں اگے جیتے آں، ہن وی اوویں جیتے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے؟ ساڈا دم ایہدے نال ہے۔ جی ہاں۔ کیونکہ مینوں اپنی گل دا پتہ ہے۔ جی ہاں۔ میری جیب گرم ہوندی۔ تہاڈا کم ہی میں کرایا، نہیں کرایا؟ ہیں؟ تیری ماں دی اکھیں بنوائیاں؟ ہیں؟ ٹھیک ہے نا؟ تے تیرا سائیکل پنچر آہی۔ جی ہاں۔ پنچر مفت لگدے رہن تیرے۔ جی ہاں۔ حساب کر۔ اس توں بعد جس ٹائم آوے، کم نوں چا کے رکھنا، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ میں آکھساں نا، چمکیلا موہن کونسلر زندہ باد آکھو۔ چمکیلا موہن کونسلر زندہ باد۔ بطخ نشان۔ زندہ باد۔ بطخ نشان۔ زندہ باد۔ بطخ نشان۔ زندہ باد۔ بس۔ آؤ، آؤ۔ ہاں بھائی۔ آ گیا، آ گیا۔ آ گیا۔ چمکیلا موہن زندہ باد۔ چمکیلا موہن زندہ باد۔ بطخ نشان زندہ باد۔ بطخ نشان زندہ باد۔ بطخ نشان زندہ باد۔ ایہدا سٹینڈ ترٹ ہویا، ایہہ تاں کدے ککر نال کھڑا ہو۔ ایہہ کیجھا کونسلر؟ چپ اوئے، چپ اوئے۔ بکواس کردا پیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، ہن عرض ہے جناب ایہہ۔ جی جی، عرض نہ کر، کیہڑی گل ہے، سدھی کر۔ جیویں ہر سال تسی جتدے ہو۔ جی ہاں۔ 5 سال توں بعد تہاڈا ساڈا واسطہ پوندا ہے۔ جی ہاں، پوندا ہے۔ ہیں؟ جی ہاں۔ 2 منٹ ٹھہرو۔ ادھر آؤ۔ جیہڑا میرا مقصد ہے، ہاں۔ پیسے والا، ہاں۔ اوہ میرے توں، میری جیب گرم رکھنی بس۔ ووٹ جانے تے میں جانا۔ میرا کیہڑا اتلا سردار ہے جیندی پارٹی وچ میں کھڑا تھینا؟ ہاں۔ اوہ جیہڑے ڈیسی ادھے تیرے ادھے میرے، توں میریاں کوڑیاں تعریفاں کریں تاں چمکیلا۔ چپ، چپ۔ ہاں۔ ایہہ غریباں دی محنت ہے۔ ہاں۔ 5 سال وچ 15، 20 ووٹ، ہاں، ہور تیار کر لیندے۔ ہاں۔ ٹھیک ہے؟ آ جا۔ ٹھیک ہے۔ توں نعرے مرائی رکھ۔ ٹھیک ہے۔ بطخ نشان زندہ باد۔ بطخ نشان زندہ باد۔ آؤ جی۔ بطخ نشان زندہ باد۔ بطخ نشان زندہ باد۔ کونسلر زندہ باد۔ بطخ نشان زندہ باد۔ بطخ نشان زندہ باد۔ بطخ نشان۔ وڈی بطخ نشان زندہ باد۔ وڈی بطخ نشان زندہ باد۔ بطخ نشان زندہ باد۔ بطخ نشان زندہ باد۔ جمیل امیدوار کونسلر زندہ باد۔ بطخ نشان زندہ باد۔ بطخ نشان زندہ باد۔ السلام علیکم۔ بہہ جاؤ، بہہ جاؤ بھراؤ، بہہ جاؤ۔ بہہ ونجو، بہہ ونجو۔ کھلی کھلی جگہ دے، کھلی کھلی۔ کھلی۔ بہہ ونجو، بہہ ونجو۔ السلام علیکم میرے سارے بھراؤ، جتنے دوست ہو، اللہ پاک تہانوں حسن بڑا دتا ہے اور زیادہ تر اس علاقے ہی حسن بہوں ہے۔ میں تہانوں گل کر رہیا، جیویں ہر سال ایہہ تہاڈی ہیلپ مدد کردا ہے، تسی وی ایہدی ہیلپ مدد کرنی ہے۔ اس ویری we اینوں جتاونا ہے۔ جیہڑا نہ جتیسی، مڑ مینوں جاندے ہو، کیونکہ بطخ نشان، بطخ دے اُتے تساں مہراں لاونیاں ٹھا، تاکہ پتہ لگے دشمناں نوں۔ ٹھیک ہے؟ ہن میں جناب موقع دیواں گا اپنے کونسلر امیدوار چمکیلا موہن، بطخ نشان زندہ باد۔ اٹھو جی، ایہہ اپنے منہ توں نال گل کرسن۔ سب توں پہلے تاں تمام وستی آلیاں دا میں شکر گزار ہاں۔ شاباش۔ علاقے دے نمبردار صاحب، راکٹ صاحب بیٹھے ہن، خان صاحب بیٹھے ہن، تمام بھراواں دا شکریہ ادا کرینے۔ کرنا پوندا ہے۔ بابے ہیلمٹ دا، تہاڈے سامنے میں آپ نہیں کھڑا ہویا، دو بندیاں نے مینوں رل تے کھڑا کیتا ہے۔ لتاں کمزور ہن، عقل کر۔ نہیں، یعنی کہ وسیب والے رل مل کے رل مل تے کھڑے کیتے۔ میرے بھیناں تے بھراؤ۔ ہیلو، ہیلو، عقل کر، اگے منہ تیرا ہے کسے کم دا نا، چغل جیہا منہ ہے۔ اتھے بھیناں کئی نہیں، بھرا بیٹھے، دیکھ نا کیڑے کیڑے مچھلے بیٹھے۔ عقل ہے، اکھاں کھول۔ نک نوں سدھا کر، منہ چوں گل صحیح کڈھ۔ چپ کر۔ نہیں تاں میں تاں جاننا۔ چپ کر، تینوں پیسے نہیں دیونے، چپ تاں کر۔ بھیناں تے بھراؤ، او بھراؤ، بھراؤ۔ بھراؤ تے رکھ، بھراؤ۔ بھراؤ، میری گل سن لو۔ تہاڈے تمام وستی دے حالات میں سدھے کریساں۔ ٹھیک ہے۔ ایہہ جیہڑیاں تہاڈیاں پرانیاں ایہہ سڑکاں ہن، ہاں۔ ترٹیاں بھجیاں ہوئیاں، ہاں۔ ایہہ میں پٹوا تے، ہاں۔ انشاءاللہ زندگی رہی۔ تاڑیاں۔ اگلی زندگی رہی 50 سال تک اتھے پکی لگسی۔ تاڑیاں۔ 50 سال۔ بھیناں تے بھراؤ، تہاڈے ساریاں دے مسائل میں حل کریساں انشاءاللہ۔ تساں مینوں ووٹ ڈے تے کامیاب کرو، میں تہاڈا ککھ نہ رہون ڈیساں۔ تاڑیاں۔ آ۔ ہک منٹ سائیں، ہک منٹ، ناراض نہ ہویا تے گل کرنی ہے۔ جی۔ ایہہ تہاڈا منشور کے، تساں تہاڈا کی منشور لے کے آئے ہو؟ ایہہ جو عوام ساری اکٹھی ہوئی بیٹھی ہے۔ منشور دا مینوں اگے جیہڑے کونسلر جیہڑے آئے، سانوں انہاں بڑا ذلیل کیتا، تساں نواں چہرہ۔ پہلی واری آئے ہو اس علاقے چ۔ جی۔ اور ساڈے تساں باعث فخر ہو، کیونکہ ساڈا ایہہ سوچ ہے کہ اس واری اسی کسے نویں بندے نوں کامیاب کریے، کہ پرانے ساڈیاں رڑیاں کڈھ دتیاں۔ اپنا منشور دسو نا عوام نوں۔ منشور ہوندا ہے، نمبردار صاحب، ہک منٹ، ہک منٹ، گل سنو بھائی جان، نمبردار صاحب نے ٹھیک گل کیتی ہے۔ نمبردار صاحب، ناراض نہیں تھیونا۔ تعلیم میری پرائمری ہے، منشور یا منظور کی شے پئی، ایہہ مینوں واضح طریقے نال دسو تاکہ میں منشور دا ایہہ مقصد ہے بھئی ساڈے واسطے تساں ساڈے حقوقاں واسطے کی کی سوچیا تے سوچیا، کی کی تساں ساڈے واسطے کریسو۔ منشور ہوندا ہے بھئی میں ایہہ منشور لے کے آیا، میرے بھائیو، میرے بھائیو، میرے جناب جی، میں تساں تے کھلو بہنو۔ آدھا، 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 بس چپ کر ونج۔ میں تہاڈے واسطے انشاءاللہ اتھے سوئی گیس لے آساں۔ تاڑیاں۔ حالانکہ اتھوں پائپ لائن 70 کلومیٹر دور ہے، بھاویں مینوں کھوتے ریڑھے تے سلنڈر رکھ تے پہنچاونے پئے، میں گیس ضرور پہنچاساں۔ ہاں، تاڑیاں۔ دیکھو دوستو، تہاڈے سامنے لوڈ شیڈنگ بڑی ہے۔ جی ہاں، جی ہاں۔ 5-5 گھنٹے، 10-10 گھنٹے بجلی ویندی ہے۔ کوئی نہیں جی، بالکل، ایہہ انشاءاللہ تساں سانوں کھا گئے جی، جے تساں نہ رلائے۔ انشاءاللہ تساں مینوں ووٹ دے تے کامیاب کرو، جتھے 5 گھنٹے بجلی ویندی، اتھے 7 گھنٹے بجلی ویسی۔ تاڑیاں۔ تاڑیاں۔ اور غربت دی وجہ توں آٹے دی بڑی قلت ہے۔ ہاں۔ تساں میرے ہوندے پریشان نہیں ہوونا، کیونکہ میں آپ لائن چ لگ تے آٹا لینا، تہاڈے گھر ہی پہنچیساں۔ اوئے، اپنے گھر آٹا ایہہ پہنچیسی۔ ہاں۔ تے جیہڑا ایہہ بیٹھا ہے، ایہہ لائن وچ آٹا لے کے اگے وچیندا رہیا، غریباں دا حق کھاندا رہیا۔ ظالم دا بچہ، اینوں کوئی سمجھاؤ۔ میرا پتر، گل سنو، تہاڈے جو حقوق ہن، جیہڑے تہاڈے وستی دے چھوہر پڑھدے ہن، میں تہانوں آکھساں کہ بالاں نوں پڑھاونا نہیں، انہاں نوں کوئی کم سکھاؤ تاکہ اوہ مزدوری کر تے اپنے گھر دا گزارا کر سکن۔ نوکریاں لگدیاں نہیں۔ نوکریاں نہیں لگدیاں پئیاں۔ لگدیاں۔ ہنر بنا، ہنر والے بناؤ۔ ہاں، ہنر۔ تاڑیاں۔ اپنے پیراں تے آپ کھڑے ہوو۔ اور بھیناں تے بھراؤ۔ اوئے، الو دا پٹھا۔ ہاں۔ ایہہ سرے بھرا بیٹھن، بھیناں میں اپنے گھروں لایا۔ توں لئی آویں، 500 زیادہ دے دیواں۔ اوئے! توں تے پکی کھڑی ہے گل۔ میرے دوستو، ایہہ تہاڈے سامنے بچہ ڈیمیج ہے، ایندا میں آپریشن کراساں۔ کے شے دا؟ ایہہ کیہڑی چیز ہے، ایہدی گچی سدھی کراساں۔ اور انشاءاللہ۔ تاڑیاں۔ اور سولر پلیٹاں the system آسان قسطاں والی دکان توں تہانوں لے تے دیساں۔ تاڑیاں۔ اور انشاءاللہ تساں مینوں کامیاب کرو، میں ہک ہک بندے نوں ٹچ موبائل قسطاں تے لے تے دیساں۔ شاباش۔ کونسلر صاحب، کونسل دے امیدوار۔ جی۔ ہک ناراض نہ ہووے، جی۔ ہک گل تہاڈے نال کرنی ہے۔ جی۔ اج کل تہاڈے کول بندہ جو آکھے، کیونکہ تساں مجبور ہوندے ہو۔ ہاں۔ تے بابے ہوراں دے گھروں اس بندے نوں ہک رشتہ ہی لے کے دیوے۔ تاڑیاں۔ انشاءاللہ تساں ووٹ دے تے مینوں کامیاب کرو۔ اگر بابے گھروں رشتہ نہ دتا تے رشتہ کونسلر آپ دیسی۔ تاڑیاں۔ چپ کرو۔ کیونکہ ایہہ میرے گھر آوے، ایہو جیہے کتے ساڈی گلی چ نہیں لنگھن دیندے۔ تاڑیاں۔ اچھا، توں اتھے ماں دی تقریر کریندا کھلوتا ہے، پھوڑا تیرا پیو مارنا گھر جا کے، ڈنگر سارے بھکھے کھلوتے نے۔ اپنے گھر دے حالات ٹھیک کر نہیں سکدا تے عوام نوں اتھے ولائی بیٹھا ہے۔ میں کونسلر دا الیکشن نہیں لڑدا پیا۔ او اچھا، او تے توں نا ہن گھر جا کے لڑ، چل اگلا۔ یا تیرا بیڑا بڈھے، لکھ لعنت ای۔ او کونسلر لڑے نہ لڑے، توں اینوں بچی دے۔